کالے کو ڈلے اے وی زلف مہید جال جلے ہن کیڑا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑے دل اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑے دل میرا جدو عارف کھڑی نے کلم چکے نا اکھ نال اکھ ملا محمد لٹ کھڑے دل میرا تے قافلے والے جدو میرے آقا چل دے جا رہے نا چل دے جا رہے مدینے دی گلی اندر ٹڑ گئے ہن اکھاں چو اوجل ہو گئے نظر ہی نہیں آ رہے ہن جدو کو میرے آقا نے اونٹ خریدے اسی نا تے نال دوسرے افراد بھی کھڑے تے دوسرے نو کہنے لگا اوئے کی مجھے کام پہ کر دیو دوسرے کہنے گے کی ہویا ہے او یار بندہ گلہ گلہ چ ساڈے کو اونٹ لے گیا لیکن انہوں اے نہیں پوچھیا تیرا نام کی ہے تیری برادری کی تو کتھوں آیا ہے اے نہ نہیں پوچھیا بندہ گلہ گلہ چ اونٹ لے گیا انہوں پیسے بھی نہیں ہونے بندہ بھی نہیں ہونا اقبال کے کہنے کا نام کی پوچھنا سی جڑے ویلے گلاں کردا رہیا ہے او دے دندا چ نور دیاں لاٹاں نکلدیاں رہیاں نے میں تے نور دیاں لاٹاں ہی ویکھدا رہیا واں اقبال دا نام کی پوچھنا سی جڑے ویلے بولدا رہیا ہے او دے متھے چ نور دیاں لاٹاں نکلدیاں رہیاں نے میں تے نور دیاں لاٹاں ہی ویکھدا رہیا واں تاریخ گاندہ رہ گئے اوٹھ بھی رہ گیا دیکھ بھی کچھ نہیں گیا او دے نام دا پتہ کوئی نہیں ابھی برادری دا پتہ کوئی نہیں انہیاں پہ گلاں کر دے میں اگر خیمے جو تارک دی بیوی بولی کہن کی میں خبردار او دے خیلہ گجریاں گلاں نہ کرے آجے اٹھ لگے آئے پیسے نہ دے قیمت میں دے دے مانگی تاری کہن گنی اچھا تیرے پیکے دا رشتے دارے کہن گی میں دے ذکر یہی پہلی وارے تاری کہن گا پردیس دیا زمان دے جو بھئی دینی ہے کہن گی میں در بگے جکھے آئی کسیوں نے نہ جڑے بلے پہ گلنا کر دے سو او دیا دے شانی بڑیوں نے یہ میں در بگے جکھے آئی کسیوں نے نہ جڑے بلے گلنا پہ کر دے سو تو آج سارے دے کھوپ رہی ہے او دے دے بدلا دی چھا رہی وے میں دیکھتی رہی ہوں دیتے شان نہیں بڑی آنے کی شانہ نے وے میں اندر بیٹھ کے ویکھی جڑے ویلے تنا گلاں پہ کر دے سونا تو اڈے سارے تے دو پرئی ہوتے تے کلے دے بدلاں دی چھا رہی ہے انہیاں پہ گلاں کرن میرے آقا دے صحابہ کھجوراں دے ٹکرے سر تے چکے آگے تے آ کے کہن گے اے قافلے والے ہو اے جڑا سونا جا ہونا یہ ہونٹ لے کے گیا نا سونا فرما رہا ہے کہ جنیاں کھجورا بن دیاں نہیں اونیاں رکھ لو تے باقی تحفہ قبول کرے آجے باقی تحفہ قبول کرے آجے جدو اینا آکھیا نا تو قافلے والے کہیں گے ایت دسو تسا کون ہو ان صحابہ بار بار رکھن اسا اوس سونے دے درد غلام اسا اوس سونے دے درد منگتے ہیں تے قافلے والے ذہن چ بار بار خیال یار بار بار آکھدے نے او سونا او سونا او سونا تے قافلے والے ہاتھ جوڑ کے کہیں گے ایت دسو سونا جا ہے کون اونچا بولو سبحان اللہ سونا جا ہے کون ہے حضور ہون صحابہ میرے حضور دا جڑا نقشہ پیش کرے اعظم چشتی رحمت اللہ تعالی علیہ آپ نے کلم چکیا لے چلا آپ دے درباروں تے جو چا بولو سبحان اللہ آخری شعر ہاتھ چاہ کے بولو سبحان اللہ تے اعظم چشتی فرمانے نے تو اجے میرا محبوب دیکھا اے جنوں ویکھ کے چل شرما بجلی تردی عشق نہ مارے امت بے ادبی ہو جائے
خوشی سے نوائے جو سونا رکھے حد پھلا وچے حد پھلا وچے رل جائے جو سونا ہٹاوے نقاب چہرے تو ادھی راتی دن چڑھ جائے جو سونا کھلے والے زلفاں دے رہیلا بل جائے حسن مہیدہ جدی جال جلینا جائے آزم دا سونا ماہی سانو کدلے نظر نہ آئے آزم ایڈا سونا ماہی سانو کدلے نظر نہ آوے جنہوں میرے آقا دا صحابہ نے نقشہ پیش کیتا نا قافلے والے ہاتھ جوڑ کے کہنے گے صحابہ جے تسی اس سونے دے درد غلام ہونا تے اساں تو اللہ ترلا مارنے آ سانو بھی اس سونے دی بارگاہ چ لے جاؤ تے اساں بھی جا کے ترلا ماریے انہاں نو غلام بنائیے سانو بھی اپنا غلام بنا لے تے اتو قدرت دی آواز ہی سونے آ تینو انجدہ بنا کے بھیجے ہے ویخ لے لوگ ویخ دے تینو رہن گے تے پڑھ دے پہنو رہن گے آدھی نو شمشیر کا دی ٹائم بھی لے انشاءاللہ آدھی دیاں گے بھائی نماز شریف پڑھنی ہے بس میرے عظیم دوستو زندہ رہو تو ایسے کہ دنیا احترام کرے مرو تو ایسے کہ دشمن بھی سلام کرے وآخر دعوانا الحمدللہ رب العالمین